بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا سارے ویر خیریت نال ہون گے، میرے جان دے ٹوٹے بالکل خیریت نال ہون گے۔ تے یارو، مینوں اک گل تے دسو، نہیں ہن آہ جیہڑا 40-45 لکھ روپیہ، میرے ڈرائیور ویراں واسطے میں گل کرن لگا واں، آہ جیہڑا 40-45 لکھ روپیہ، 50 لکھ روپیہ ایہہ جیہڑا لایا وا، ایہہ کی گل فضول لایا اوہناں نے؟ یار، کوئی تھوڑا جیہا خیال کریا کرو۔ میں تاں ایتھے اج حیران ہو گیا، ڈرائیوراں نوں اس گل دی فکر ہی کوئی نہیں کہ یار گڈیاں، دھپ، اینی گرمی پین ڈئی اے یار، کوئی خیال کرو۔ ایہناں دے مینوں دس آ، جیویں دھپ چ کھڑیاں کر دئیے، ایہناں دا تاں کم ہو جائے آ جیہڑا، ایویں ہی پگھل جاندیاں وا ایہہ تاں۔ ایہہ تاں بڑا معاملہ خراب آ ویرے۔ کجھ تسی وی سوچو ویریو، اگلیاں نے اینے اینے پیسے لائے آ تے تسی وی کوئی تھوڑا جیہا خیال کرو، ایہناں نوں کوئی درختاں دا سایہ لبھ لیا کرو، اوہدے تھلے کھلار لیا کرو۔ کوئی نہیں، جے اک تھوڑا جیہا آسے پاسے جانا وی پوے، چھاں تاں ہووے نا یار۔ کہ ضروری لازمی ہے کہ تسی ایہہ سوچ لو یار نیڑے تیڑے کتے چھاں ہے نہیں تے اسی دھپے کھلار لئیے۔ چودھری، جنی گرمی پین ڈئی اے تے پگھل جان گیاں۔ تے لہٰذا یار کوئی تھوڑا جیہا خیال کریا کرو ویریو، اوہناں نے پیسے لائے آ، پیسے لا کے اپنے حوالے کیتیاں وا۔ تے ویریو، اپنا وی کم بندا نا کہ یار ایہدا تھوڑا بہتا آپاں وی خیال کر لیا کریے، زیادہ نہ کرو، چلو تھوڑا بہتا ہی کر لوو۔ اینا تاں اپنا حق بندا کہ نہیں؟ آپاں ایہدے توں روزی کمانے آں، اللہ تعالیٰ ایہدے ذریعے نال اپنی روزی چلدی اے، مالکاں دی وی چلدی اے، اپنی وی چلدی اے۔ مقصد ایہہ یار، ایہہ اپنی ذمہ داری آ۔ اوہناں نے آپاں نوں پیسے لا کے اپنے حوالے کر دتیاں وا، دن رات اپنے کول آ، ایہہ آپاں ہی جھوٹنیاں وا، آپاں ہی لئی پھرنے آں یار۔ تے فیر اپنا ہی حق آ نا کہ یار ایہدا وی خیال کر لیا کریے۔ نہ کریا کرو یار ایداں۔ کوئی تھوڑا جیہا تسی سوچو، ایہناں نوں دیکھیا کرو کتے دھپ نہ، چھاں جتھے ہووے اوتھے لے گیا، اوتھے کھلار لئی۔ کوئی نہیں، تھوڑا بہتا سائیڈ تے وی ہووے چھاں تے کوئی گل نہیں۔ ایداں تاں یار ایہہ دھپ دے وچ تاں ایہہ بالکل ہی کم خراب آ، ایہناں دے تاں ککھ پلے نہیں رہنا۔ تے تھوڑا جیہا دیکھیا کرو۔ تے دوسرا ہی گل ایہہ آ یار، اوہ مینوں یاد آ گیا، دیکھو گرمی آ، گرمی دے وچ ماڑا ٹائر بالکل نہیں چلدا۔ تے دیکھیا کرو جے اگر بالکل نہیں چلدا یار، تسی کیوں ضد کر جاندے آ کہ یار نہیں نہیں، ہجے چل جاؤگا، کوئی نہیں، وقتا سرن ڈیا وا۔ یار ٹائر ہی تے ضروری آ۔ گرمی دے وچ ماڑا ٹائر تاں بالکل ہی نہیں کڈھدا۔ تے چنگے بھلا جیہڑا چنگا ٹائر آ، اوہ نہیں گرمی دے وچ سیٹ رہندا۔ تے ایہہ تاں فیر وی جیہڑے تسی پائی پھردے ہو آ، کئیاں گڈیاں نوں میں دیکھیا بالکل اتوں روڈے ہوئے آ، اتوں گرمی آ۔ مینوں دسو کی کرو گے؟ اللہ نہ کرے روڈ تے جاندیاں وادھا گھاٹا نال آ، اللہ تعالیٰ ساریاں نوں تندرستی دیوے۔ تے ایہناں چیزاں دا آپاں خود خیال رکھنا۔ مالکاں نے آپاں نوں نہیں کہنا کہ یار آہ تسی آہ ماڑا کیتا وا، اک چیز صحیح نہیں ہیگی تے اوہنوں پواؤ۔ تے ایہہ تھوڑا جیہا خیال کریا کرو ویریو۔ تے میری گل دا برا وی نہیں محسوس کرنا، ٹھیک ہے۔ تے میں دیکھیاں گڈیاں ایتھے کھلوتیاں تے میں تہانوں ایہہ گل کیتی آ۔ یار نہ ایداں کریا کرو، گڈیاں گرمی دے وچ ایہناں دا تاں یقین کرو جیویں دا پلاسٹک دتا وا ہن، ایہہ تاں بالکل ہی پگھل جان گیاں۔ تے اس واسطے میں کہیا یار، سوچیا میں یاراں بیلیاں نوں وی دساں۔ تے مہربانی تہاڈی، تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔